ہن میں اپنی لسٹ دے اگلے شاعر نوں گزارش کرساں کہ آ کے اپنے حصے دی مکان پیش کرن۔ جناب مظہر ادریس صاحب۔ تمام حاضرین محفل، السلام علیکم۔ ساری عمر ادریس وسرنی نہیں، جیہڑی لگ گئی جگر تے چوٹ اے۔ ساری عمر ادریس وسرنی نہیں، جیہڑی لگ گئی جگر تے چوٹ اے۔ ساڈے اجے تائیں خواب خیال اچ نہ، جیہڑا قسمت کر لیا کھوٹ اے۔ اور جیویں پتر جوان دے مویاں پیو ساری عمر ڈھونڈیندا اوٹ اے، انجے وانگوں ادب دی دنیا نوں رانی ناصر تائب دی تروٹ اے۔ اور اس عزت مآب دی یاد دے وچ ساڈے روز چریندیاں ہاں راہنا اے۔ اس عزت مآب دی یاد دے وچ ساڈے روز چریندیاں ہاں راہنا اے۔ اس کوئی نہیں آونا گھر دے وچ، کوڑے روز بلیندیاں کاں راہنا اے۔ مہربانی، مہربانی۔ اس عزت مآب دی یاد دے وچ ساڈے روز چریندیاں ہاں راہنا اے۔ اس کوئی نہیں آونا گھر دے وچ، کوڑے روز بلیندیاں کاں راہنا اے۔ اور اوہدی شکل ڈھونڈیندیاں دیس دے وچ راوی ویا تدریس چناں راہنا اے۔ شاعری جے تائیں راہنی اے دنیا تے، زندہ ناصر تائب دا ناں راہنا اے۔ ساڈے کول جناب موجود ہن ڈھول آلے توں آئے ہوئے ساڈے مہمان مقبول حسین تسلیم صاحب۔ تہاڈی تاڑیاں دی گونج دے وچ مقبول حسین تسلیم۔ جملہ احباب نوں بندہ ناچیز مقبول حسین تسلیم دا سلام ہووے۔ میں سارے دوستاں دا شکر گزار ہاں کہ جیہڑے ساڈے بھرا دے دکھ دے وچ ساڈے نال پرچاویں دے شامل ہوئے۔ بے حد مشکور ہاں۔ مشاعرہ میں کوئی نہیں پڑھنا، میں صرف حاضری لواؤن واسطے آیا۔ ہنی لگدے چار تاں بختاں تائیں، رلے زندگی گالنی کہیں نوں۔ ہنی لگدے چار تاں بختاں تائیں، رلے زندگی گالنی کہیں نوں۔ اینا بنی دے ویلے دھروڑ وینا اے، او لج سنگت دی پالنی کہیں نوں۔ اج بلدی آ تسلیم سکیندن، تے جداں بجھ گئی بالنی کہیں نوں۔ تیرے ٹر گیاں میتھوں قسم چوا لائے، او تیری قبر سنبھالنی کہیں نوں۔